قبراں دے تیرے او چہرے نے دس تھلے وش دے کیڑے نے او کچھ تیرے نے کچھ میرے نے پڑھو لا الہ الا اللہ اے قبراں دے تیرے او چہرے نے دس تھلے وش دے کیڑے نے او کچھ تیرے نے کچھ میرے نے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وسلم أما بعد وإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون
دا حساب و کتاب دا وقت بڑا قریب آ گیا تے لوگ بڑی سستی دے اندر پا کے غفلت دے اندر پا کے اے دین والوں منہ موڑ رہے رب والوں تلک توڑ رہے چنگے کم اللہ باول چنگے کم اللہ باول تے خشرت دن چھڑاون تے برے کماں وچ رب ناراضی تے برے کماں وچ رب ناراضے تے ہر تھان تے پکڑاون ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو قرآن کریم دی سورہ انبیاء دی پہلی آیت کریمہ یہ تواڈے سامنے تلاوت کیتی ہے اللہ مالک اگے دعا ہے اللہ پاک سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے اے ہے جیڑی ہے نا اے ایمان والے واسطے اللہ والوں ایک للکار ہے اور دنیا دی لوگ دنیا جہان تے رہنے والوں کیوں میں تو دور ہو گا جی غافل ہو جاگے آ دنیا دی زندگی آن قریب ختم ہو جانی ہے تیرا بعد اللہ پاک فرمان دے نے میں دنیا دی زندگی دا حساب و کتاب لے لینا ہے ایک صحابی بیمار ہو گیا صحابہ اینو پوچھن واسطے گیا بھائی تینوں کی بڑے ہے اے صحابی کہندا ہے جدوں بھی میں اے والی آیت سنی ہے نا ایک تارا والی الناس حسابہم وہم فی غفلت معرضون صحابی کہندا اودوں دا میرا چین ہی ختم ہو گیا اللہ حساب و کتاب رب کہندا میں ضرور لینا دعا کرو اللہ دی تیاری کرن دی توفیق عطا فرمائے آ دنیا دی زندگی کوئی زندگی نہیں آمنا دلال غزوہ خندق کھود رہے نے نبی پاک نے آ پیڑ تے دو پتھر بننے نے بھوک دی وجہ کر کے تے میرے نبی نے آپ کو دال پکڑی ہے ایک خندق کھود رہے نے تے نال آمنا دلال فرمانا نے اللہم اے میرے اللہ لا عیشا الا عیش الاخرات یا اللہ سونے آ دنیا دی زندگی کوئی زندگی نہیں دی اصل زندگی آخرت والی زندگی ہے اصل یہ زندگی آخرت والی زندگی ہے جن نے اپنی آخرت ٹھیک کر لی دنیا جویں دی گزر گئی وہ بندہ کامیاب ہو گیا تے جن نے آخرت دے اوتے دنیا نو ترجیح دے دتی رب آندا اے بندہ برباد ہو گیا اے ہلاک ہو گیا اللہ کو اکبر اللہ کوئی آخرت دے سودے نہ کریا کرے دنیا قربان کریا کرے آ دنیا دی زندگی گزرتی پئی ہے انہیں گزر جانا ہے موت دے نارے اے دنیا دے چھٹکارا مل جانا اگلا سفر شروع ہو جانا
جاندی ہے آ جسم نو موت آندی ہے روح نو موت کوئی نہیں آندی اینو اللہ پاک کتے نہ کتے سنبھال کے رکھ دینے ابتدائی حساب و کتاب جیڑا مختصر اے زندگی دا حساب و کتاب اے بندے دا قبر دے اندر ہو جاندا ہے جگاں دے پیر فرماندے نے بندے دے اوتے سب تو اوکھی گھاٹی جیڑی ہے زندگی دی اے موت دی گھاٹی ہے موت دا وقت اے سب تو اوکھا وقت ہے اس تو بعد نبی پاک فرماندے نے سب تو اوکھی جگہ جیڑی ہے مشکلات والی جگہ جیڑی ہے اے قبر والی گھاٹی ہے اللہ کو اکبر اللہ اس تو بعد جگاں دے پیر فرماندے نے قبر نال اوکھی جیڑی جگہ ہے قیامت دا دن ہے آپ قرآن کے اندر میرا رب کہہ رہا ہے اللہ پاک فرماندے نے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِن مَّرْقَدِنَا هَٰذَا مَا وَعَدَ الرَّحْمَٰنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ اج کر کے کرنال دے اندر پھونکا مار دیتا جائے گا قبراں پھٹ جان گیاں زمین ہر بندے دے جسم دا کچھ نہ کچھ حصہ ایک کٹ کے باہر رکھ دے گی اللہ کو اکبر اللہ او کرنال دے وچوں روحاں نکل جان گیاں ہر بندے دے جسم تے جا کے اے روح داخل ہو جائے گی لوگ نویں سروں اے دوبارہ زندہ کیتے جان گے اللہ کو اکبر اللہ آ میرا رب کہہ رہا ہے کئی بندے اپنی قبراں دے وچوں جدوں نکلن گے اے دوبارہ زندہ کیتے جان گے حشر دی ہول نہ کی ویکھن گے قبر دا عذاب بھول جان گے کی کہن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا آئے ہائے بڑے سوہنل قبر چ صاحب سانو کنے بیدار کر دیتا کون ہے اٹھان والا کون ہے دوبارہ زندہ کرنے والا اللہ کے سونے ایک قبر دا منظر اچھا ہے ایک قبراں دیاں گھاٹیاں سیاں نے انہاں دے اوتے بیٹھ کے تے میرے نبی بھی رو پیندے سن میرے نبی قبرستان دے وچوں ننگے نال ایک قبر تے بیٹھ جاندے نے صحابہ بھی ارد گرد بیٹھ گئے نال میرے نبی رون لگ پیندے نے صحابہ بھی رون لگ پیندے نے میرے نبی دیاں آنکھاں نکل رہی نے صحابہ بھی رو رہے نے اج کر کے جگاں دے پیر دیاں اکھاں دے وچوں اے آنسو قبر دی مٹی تے ڈگدے نے قبر دی مٹی اے نبی پاک دے آنسواں نال گلی ہو جاندی ہے اکھاں رو رو کے سرخ ہو گئیاں نے اے چہرے دے اوتے آنسواں دیاں اے لکیراں بن گئیاں نے نبی پاک نے روندیاں روندیاں اکھاں چکیاں نا آپ فرماندے لوگو قبر دی تیاری کر لو صحابہ نو کہندے نے اے میرے ویرو قبر دی تیاری کر لو قبر بڑی اوکھی گھاٹی جے اے قبراں دے تیرے او چہرے نے دس تھلے وس دے کیڑے نے او کچھ تیرے نے کچھ میرے نے پڑھو لا الہ الا اللہ میرے نبی نے فرمایا او یا تے جنت دے باغاں چوں باغ نے یا جہنم دے گڑیاں چوں گڑے نے میرے نبی نے فرمایا میرا جی کردا میں دعا کر دیواں اللہ تانوں قبراں دے بارے دس دے قبراں دے اندر اے مردیاں دے نال جو بیتی ہے تانوں رب دکھا دے اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے مینوں پتہ ہے جے میں دعا کر دیتی تے دعا قبول ہو جانی ہے دعا قبول ہو جانی ہے میرے نبی فرماندے نے مینوں ڈر لگدا جے میں دعا کر دیتی ایک قبراں والیاں دیاں چیخاں
खबरां तुहाडे तक आ जाणगियां इन्हां दियां कबरां दा धूआं तुसीं देख लवोगे इह सप्पां ते बिछुआं नूं अपनियां अखां नाल देख लवोगे नबी पाक फरमांदे ने ओए मेरे सहाबियों मैनूं डर लगदा है जे मैं दुआ कर दित्ती दुआ कबूल हो जाएगी मैं दुआ क्यों नहीं करदा नबी पाक फरमांदे ने मैं इस बात तो डरना वा कबर दे अंदर जिहड़ी गुनहगारां ते सख्तियां आंदी है इहनूं तुसीं वेख के किते अपने मुर्दे दफना नहीं ना छड्ड दिओ सोने की हुंदा कबर दे अंदर मेरे नबी फरमांदे ने ओ कबरां च हाल हुंदा जे मैं तुहानूं दस देवां तुसीं अपने कारोबार छड्ड देवो अपने घर-बार छड्ड देवो महल्ला छड्ड देवो अपनियां महबूब बीवियां छड्ड देवो अपने जिगर गोशे बच्चे छड्ड देवो इह शहरां नूं छड्ड के जंगलां च जाके हर वेले रोंदे ही रहो ते रब कोलों माफियां ही मंगदे रहो ये कौन कारण है मेरे पाक मुहम्मद कारण है अल्लाह अकबर अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और नबी पाक ने फरमाया ओ मेरे वीर कलमा पढ़िया सिर्फ गल नहीं हो बननी आखिर जन्नत मिलेगी जिन्हें कलमा पढ़ लिया अंत जन्नत च जाएगा पर गुनाहां दी वजह करके सुस्तियां दी वजह करके ये जहन्नम च जाना पैगा अज जग्गां दे पीर फरमांदे ने जड़ा मेरी उम्मत का बेनमाज बंदा और मुजरम नहीं दा और गुनाह नहीं दा सिर्फ नमाज की परवाह नहीं करता ये जदों अपनी कबर के अंदर जाता नबी पाक फरमांदे ने इहदे उत्ते बैक वक्त तीन अज़ाब मुसल्लत कीते जांदे ने तीन सज़ावां दित्तियां जांदियां ने तीन मारा मारियां जांदियां ने वो अज़ाब किहड़े ने आ सुन ल तेरे नबी ने की किया नबी पाक फरमांदे ने पहला अज़ाब इनू दिता जांदा अल बिसहू मिनन नार अफरिश लहू मिनन नार इहदे गल च भी अग पा देवो इहदे थल्ले भी अग बिछा देवो इहदी कबर च जहन्नम वाला दरवाजा खोल दे पहले कबर भुन दियो ये बंदे नूं साड़ दियो अल्लाह दे नबी फरमांदे ने दूजा अज़ाब दिता जांदा है नबी पाक फरमांदे ने एक कबर बंदे नूं घुटदी है कबर बंदे नूं दबांदी है बेनमाज नूं घुटदी है किन्ना को दबांदी है किन्ना को मरोड़दी है और कबर मरोड़ जिवें कोलू मरोड़दा गन्ने दियां हड्डियां जिवें बेलना तरोड़दा सब कुछ बन देवे बल्ले कुछ नहीं छोड़दा जे ना बचावे अल्लाह साई और जिवें बेलना गन्ने नूं तोड़ दिंदा है इस सरों नूं ए कोलू पीस के रख दिंदा है इवें बंदे नूं कबर तोड़ के रख देंदी दुआ करो अल्लाह नमाजी बना लै या अल्लाह जमात दे पक्के नमाजी बना लै तीजा अज़ाब आ सच्ची ते सुच्ची ज़बान वाला नबी कह रहा है ओ ज़बान है जिंदे बारे रब दा कुरान बोल रहा है व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वही यूहा बाबा जी फरमांदे ने उनदे लबा उत्ते रब बोलदा पी सोना रहमत मोती रोलदा पी उनदा बोलना रब दा कलाम आया कायनात दा कल्लाम इमाम आया उनदी रहमत दी बात तुम गई ओ कर्मा वाला करीम आया मिठी बोली ते खुलके अजीम आया ओ बन के रब दा इनाम आया ओ नबी कर आए मेरी उम्मत दा बेनमाज बंदा ये जदों अपनी कबर च जांदा है इहदे उत्ते बैक वक्त एक कट 100 ऐसे सप छड़ दिते जांदे ने ये जिहड़ा एक सप डंग मार दे 40 साल तक दर्द नहीं खत्म होंदा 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 40
40 سال بندہ مرتا رہتا پر موت نہیں. اللہ رب والا اتنے موت نہیں آئے گی. موت دنیا تھی. ثم لا يموت فيها ولا يحيا. رب دا نہ مرن گے نہ زندہ رہن گے. اے بے نماز انجام اگے جنیاں خطاواں نے انیاں سزاواں نے جن پاپ نے انہیں انجام نے. اے تے بے نماز بندے دی قبر اج قبراں کھل گئیاں نے. منظر بڑے عجیب بنے نے. لوکی قبراں چوں نکل رہے نے. قالو یا ویلنا من باسنا من مرقدنا. ہائے ہائے اسی تے بڑے چین نال پیسا او مارا ٹھیک تھی اج دی سختی اے ٹھیک نہیں دی. اللہ اکبر. اللہ اے کی بن گیا انج کر کے للکارے وجدے نے آواز آ جاندیاں نے. آزاد ما وعد الرحمن وصدق المرسلون. او لوگو اے اللہ دے وعدے بن تانوں نبیاں نے بھی دسیا سی. تانوں نبیاں نے بھی دسیا سی. رسولاں نے بھی دسیا سی. تسی اودوں کن نہیں دھرے سی. اپنیاں من مانیاں کیتیاں سی. لہذا اج دے دن دا انجام بھگتنا سزاواں بھگتنا. لوگی قبراں چوں نکلے نے. اللہ پاک فرماندے نے وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُم بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ. بابا سونیا نبیا قیامت دا دن ہوئے گا. تسی لوگاں نوں ویکھو گے انج معلوم ہوئے گا جویں نشے دی حالت دے اندر ہوندے نے. پر محبوبا نشہ نشہ کوئی نہیں ہوئے گا. اللہ اے لوکاں دی مت کیوں وجی ہوئے گی. لوکی ڈگدے کیوں پاؤں گے. رب آندا اے میرا عذاب اتنا ہونا ہوئے گا. اے میرا عذاب ویکھن گے تے ہوشاں ہی اڈ جان گیاں. اللہ اکبر. دعا کرو نفس دن دی تیاری کرن دی توفیق عطا فرمائے. اور کی ہوئے گا اے رب دا عرش زمین پہ لیا جائے گا. اج اللہ دے عرش نوں 4 فرشتے چوکے کھڑے نے. قیامت دا دن ہوئے گا اللہ دے عرش نوں 8 فرشتے چوکے کھڑے ہون گے. اللہ دے عرش دے تھلیوں اج کر کے نامہ مال نشر کر دیتے جان گے. اے نامے مال اڑا دیتے جان گے. کئیاں نوں سجیاں چ نامہ مال ملے گا. اے انج کر کے پکڑے ہوئے گا. چائی چائی پھردے ہوں گے. کدی اپنے باپ والے جان گے. کدی رشتے داراں والے جان گے. کدی پنڈ والیاں والے جان گے. کی کہیں گے ہاں مقرؤ کتابیات. او لوگو میرا نامہ مال تو پڑھ کے دیکھو. اب مینوں رب نے سجے چ نامہ مال دے دیتا. پڑھ کے ویکھو نا رب نے مینوں جنتی بنا دیتا ہے. میں جنتی بن گیا وا. لوگ کہیں گے یار تو کی کرنا سا کیوں تینوں سجیاں چ نامہ مال ملیا. ایک کہے انی ظننت انی ملاقن حسابیات. مینوں پتا سی ایک دن مر جانا ہے. جو ایتھے کرنا ہے دا کل حساب دینا پینا ہے. اب تو ملے میں اتنے ڈردا رہا دنیا سے. میرے نبی نے فرمایا دنیا تے ڈر گیا قیامت دے دن اینوں نہیں ڈرنا پائے گا. جڑا ایتھے ڈر گیا قیامت دے دن نہیں ڈرنا پائے گا. جنہیں ایتھے نہ ڈریا جڑا ایتھے نہ ڈریا
جنہیں اتنے رب کی پرواہ نہیں کی قیامت دے دن اندر تے ڈر مسلط کر دیتا جائے گا کی ہوئے گا قرآن کے اندر وَفُرِّيَ الْكِتَابُ وَفُرِّيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ انج کر کے نام ہمارے چھٹے جان گے اللہ کو اکبر اللہ بس تسی دیکھو گے جڑے گنہگار ہوں گے یہ ڈرتے پہ ہوں گے کیوں ڈریں گے مما فیہ جو کچھ یہ نامہ مال دے وچ ہوئے گا وَيَقُولُونَ یہ کہیں گے یا ویلتنا ہائے ہائے یا ویلت یا ویلتنا ہائے ہائے مال هذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها یہ کتاب نو کی ہو گیا ہے انہیں تے ساڈی زندگی دا نکے تو نکا گناہ بھی نہیں چھڈے ہو گیا جو سامنے کر دیتا ہے اج سب کچھ سامنے آ گیا ہے رب دا ایک درے دا گناہ یہ نہیں رکھیا جائے گا سب کچھ سامنے کر دیتا جائے گا عقل اتنی تیز ہو جائے گی دماغ اتنا تیز ہو جائے گا اج 5% چلتا ہے قیامت کا دن ہوئے گا 100% چلا دیتا جائے گا یہ پوری زندگی دا پیدائش تو لے کے مرن تک یہ ہر ایک دن ہر ایک رات ہر ایک پل بندے نو یاد آ جائے گا لوکی ڈردے پھردے ہوں گے او کی بن لگا میرے نبی فرماندے نے گنہگار بندے اپنا نامہ مال نہیں پکڑن گے انہاں دا سینہ چیر دیتا جائے گا کھبا ہاتھ پیچھے کٹ دیتا جائے گا کنڈ پیچھے نامہ مال دیتا جائے گا تے قرآن کے اندر اے جدو اپنا نامہ مال دیکھن گے تے کی کہیں گے یوم یعض الظالم علی یدیہ اے پاگل ہو جان گے اے دنیا دیاں کیتیاں یاد کر کے اپنے ہتھاں نوں چک وڈن لگ پیں گے جدو بنا شیر پڑھ بنا او کی کر بیٹھا میرے کو غلطی ہوگی اللہ قرآن کہتا قیامت نو اے ہتھاں نو چک وڈن دے ہتھاں دیاں انگلیاں نوچ نوچ کے کھا جان ہائے اسی کی کر بیٹھے ہیں اللہ اکبر اللہ ادھروں اللہ دے پاک پیغمبر فرماندے نے او جنت جیڑی ستا آسماناں دے اوتے آپ اے لیا کے اللہ دے عرش دی سجی سائڈ تے رکھی جائے گی بندہ 500 سال دی دوری تے ہوئے گا اینو جنت دی خوشبو آ جائے گی جہنم لیا کے رب دے عرش دی کھبی سائڈ تے رکھ دیتی جائے گی 100 سال دے سفر تو یہ جہنم دی اگ دی آواز سنائی دین لگ پا گی 70 سال دی دوری تو یہ جہنم دی گندی بدبو آ جائے گی جہنم زمین تے آ کے پہلا کڑکا مارے گی تے لوکاں دے کلیجے منہ آ جان گے میرے نبی فرماندے نے 70,000 سنگلاں دے وچ جکڑ کے لے آندی جائے گی ایک ایک سنگل دے نال 70,000 فرشتہ چمبڑیا ہوئے گا اور سنگل اتنے بدنی ہوں گے ایک کڑی جیڑی ہوئے گی سنگل دی پوری زمین دا یہ لویا ملا دیتا جائے جنہ ساری زمین دے لوہے دا وزن ہے انہ اس ایک کڑی دا وزن ہوئے گا
4 ارب 90 کروڑ فرشتے یہ جہنم نو قابو کر رہے گے جگاں دے پیر فرماندے نے پھر بھی انج معلوم ہوئے گا انہاں کولوں یہ جہنم ہونے چھوٹ جاندی ہے نیکاں تے بداں ساریاں نوں سمیٹ کے اپنے اندر لے جاندی لوکاں تے کھلبلی مچ جائے گی پتہ نہیں بننا کی ہے ترمذی دے اندر لکھیا ہے حدیث 16 نے مذاق نہیں دا قصہ کہانی نہیں دا ایویں حدیث صحیح ہے جی میری تیری موجودگی دے اندر شک نہیں دا ایویں اس حدیث دے اندر شک نہیں دا جگاں دے پیر فرماندے نے آدم نبی نو بلایا جائے گا او میرا آدم ادھر آ جی میرے اللہ جی میں حاضر ہاں رب کہے گا آدم نظر مار یا اللہ ویکھ لیا ہے تیری اولاد سونے ربا ساری میری اولاد یا اللہ کی کرنا اللہ پاک فرمان گے اور جہنم دیکھ رہے ہیں جی اللہ جی ویکھ رہے ماں رب کہے گا اور جنت ویکھ رہے ہیں جی اللہ جی ویکھ رہے ماں اللہ پاک فرمان گے چل اپنی اولاد دے وچوں آپ ہی جہنمی علیحدہ کر دے جنتی علیحدہ کر دے یا اللہ کنے کو جہنمی علیحدہ کرنے نے کنیاں نے جنت دے اندر جانا آدم نبی نو میرے اللہ کہن گے آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے رب کہے گا میرا آدم اپنی اولاد دے وچوں 1000 بندہ للہ 1000 دے وچوں ایک نو جنت نو توڑ دے 999 جہنم والے توڑ دے اینا اعلان ہوئے گا آدم ہی گھبرا جان گے آدم ہی گھبرا جان گے نبی بھی گھوڑیاں پر ڈگ پہن گے حضرت ابراہیم خلیل اللہ جد الانبیاء 18,000 نبی دے باپ وہ بھی انج کر کے گھٹنیاں دے بل ڈگ پہن گے کہیں گے اللہ مینوں کلے نو بخش دے یا اللہ اج میں کسی ہور دے بارے تیرے نال گل ہی نہیں کراں گا آدم بھی ڈگ پہنے سارے نبی پریشان نے یوم یجعل الولدان شیبا رب آندا قیامت دا دن ہوئے گا دودھ پیندے بچے یکدم بڈھے ہو جان گے اعلان ہونا کوئے گا انج کر کے ماما چھاتیاں تو بچے لا کے سٹ دین گیاں حمل والیاں دے حمل ڈگ پین گے رب نفسی اندہ پکارا بلند ہو جائے گا نبی اپنی امتن بھول جان گے اپنی جانہ دی بہ جائے گی اللہ اکبر اللہ اور میرے دوستا میرے بزرگات اج رب دی من لا رب دے اکھ لگ جاؤ کل قیامت دن مل جان گیا رب دی رحمت ہو جائے گی اللہ دا کرم ہو جائے گا اللہ اکبر اللہ ایک کھلبلی مچی ہوئے گی ایتھے بس نہیں دی اللہ اکبر اللہ جہنم زمین پہ اجڑا سورج اج 14 کروڑ 90 لاکھ کلومیٹر دور نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اے سورج 1 میل دی دوری تے آ جائے گا گرمی اینی ہوئے گی میرے نبی نے فرمایا لوگ اپنے پسینے جو ہوتے کھا رہے ہوں گے ابیاں لا رہے ہوں گے زمین میں ہوئے گی جمیں پگھلیا ہے اللہ وحمدہ اللہ اکبر اللہ کوئی سایہ نہیں ہوئے گا کوئی صاحبان نہیں ہوئے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں شباتن یذلکم اللہ کو فی دلہ یوم لا دلہ الا دلہ قیامت دا دن ہوئے گا 7 نیکیاں ایسیاں نے
چیزاں بندے دے کام آن گیاں تے بندے بڑی عزت دے نال رب دے عرش دے سائے تلے چلے جان گے او گرمی دے موسم دے اندر جی کردا اے نالے جاواں تے گڈی اے سی والی چ بہ کے جاواں جی کردا لاہور جاواں اے سی والی گڈی مل جائے اللہ اکبر اللہ کتے کھلونا پہ جائے تے سائے تلے کھڑا ہوا اے دنیا دی گرمی ہے نا جون جولائی دی گرمی زیادہ تو زیادہ 45 ڈگری سینٹی گریڈ تک جاندی ہے جے زیادہ ہو جائے 56 ڈگری سینٹی گریڈ تے جا کے اے پانی نوں گالے آن لگ پیندے نے جدوں اے گرمی 1530 ڈگری سینٹی گریڈ تے جاندی ہے لویا پگھل جاندا ہے جدوں 1730 ڈگری سینٹی گریڈ تے جاندی ہے مٹی دی اٹ جیڑی ہے اے پٹھے چ پگھل جاندی ہے کھنگر بن جاندی ہے جدوں ایٹم بم پھٹدا ہے اے 75000 ڈگری سینٹی گریڈ بندا ہے اے 1.5 سیکنڈ دے اندر گوشت بھی گل جاندا ہے اڈ جاندا پانی بن کے ہڈیاں راکھ بن کے ہوا چ شامل ہو جاندیاں نے مکان ریت وانگو ڈگ پیندے نے اللہ اکبر اللہ سائنسدان کہندے نے کوڑا ٹمبا پھٹ جال انہاں دی اینی گرمی نہیں دی جنی رب نے سورج نو گرمی دے چھڈیے اللہ اکبر اللہ کتنی گرمی ہوئے گی سائنسدان کہندے نے جے سورج 1 میل دی دوری تے آ جائے میرے نبی نے فرمایا اینے قیامت دا دن ہوئے گا 1 میل دی دوری تے آنا ہی آنا ہے میں بخاری چ پڑھیا جے کوئی بندہ سورج نو ہاتھ لانا چاہے گا ہاتھ لا لے گا اس وقت گرمی کتنی ہوئے گی سائنسدان کہندے نے اس دن قیامت دے دن ایک گرمی جڑی ہے 2 کروڑ ڈگری سینٹی گریڈ تے ہوئے گی اس دن عرش دا سایہ مل جانا بڑی وڈی گل ہے لوکی جا رہے گے گنہگار حسرت بھریاں نظراں نال ویکھ رہے گے پچھتاوے اینے ہون گے میرے نبی نے فرمایا جے پچھتاوے نال بندہ مردا ہوئے گا تے پچھتاوے نال نہ مر جانا سی جے قیامت دے دن مرنا ہوندا دوزخ چ مرنا ہوندا اے جہنمیاں نے پچھتاوے نال ہی مر جانا ایتھے بندہ مر جاندا کوئی نقصان ہو جائے نا پچھتائے تے مر جاندا ٹیک ہو جاندا پر اوتھے ٹیک ہون گے بندہ مرے گا نہیں اوتھے موت نہیں دعا کو اللہ اپنے عرش دا سایہ عطا فرمائے وہ کون نے پہلے نمبر پہ وہ بندہ ہوئے گا الامام العادل جڑا ایتھے عدل کردا ہے چاہے کچھ بھی ہو جائے انصاف نہیں چھڈدا چند ٹکے لے کے غلط فیصلہ نہیں دیندا تھوڑی جی رشوت لے کے تفتیش غلط نہیں کردا اے حکومت والوں پیسے ملتے نے اے قوم دا مال لٹ کے نہیں کھا جاندا تھوڑی سڑک تے پیسے کھاتے رہے نا 95 کروڑ روپیہ میں کل سڑ کیا ادھر جب بندہ ایوں ترتا ہے نا تو گناہ چڑھن لگ پہ گناہ چڑھن لگ پہ کیونکہ نبی پاک نے بندے نو کنڈا بھی وجدا ہے نا صبر کرے تے گناہ چڑھ جاتا تے ایک ناسن بھی تکلیف ہے اکھاں بھی تکلیف ہے تے ٹکے وج وج کے بندے کا برا حال ہو جاتا میں تو نا دوزخ دا رستہ ہے دعا کرنا اللہ تواڈے حال تے رحم فرمائے پتہ نہیں کیویں بیٹھے جی اللہ یہ تو انہوں پتا تو انہوں لگے گا نا جنہیں قوم نے دھوکھا کیتا گداری کی لٹیا اللہ صبر کرو اصبر والا کل جنت نبی پاک نے صبر کرو اللہ تمہیں جنت دے دے اللہ عدل کرن والے پیو پترا چ عدل کردا بیٹیاں دا حق دے دیندا پترا دا انہاں نوں دے دیندا برا براوا چ انصاف کرتا ہے
استاد شاگرداں چ انصاف کرتا ہے، چودھری پنڈ چ انصاف کرتا ہے۔ میرا اللہ کہندا ایک فیصلہ حق تے کر دیتا ہی، جب میں تیرے نامہ مال چ 40 سال دی بندگی دا ثواب پا دیتا ہے۔ اندر چ حجداں بھی ہیں، روزے بھی ہیں، تلاوتاں بھی ہیں، ذکر اذکار بھی ہیں۔ ایک فیصلے دا ثواب اینا دیتا ہے جویں تو 40 سال مسلسل میری عبادت کیتی ہے۔ دعا کرو اللہ انصاف کرن دی توفیق دے۔ دوجے نمبر پہ وہ بندہ ہوئے گا رجل شاب نشأ فی عبادت اللہ، او نوجوان جڑا جوانی میرے اللہ نو دے دیندا اے، جوانی رب دے حوالے کر دیندا اے۔ کیویں اللہ دے حوالے کردا اے جوانی چ نیک بن جاندا اے، نمازی بن جاندا اے، حیادار بن جاندا اے، سنت دا تابعدار بن جاندا اے۔ ربا دا جے نبی دی تابعداری کرنا پیا اے، قیامت دا دن ہوئے گا عرش دے سائے تلے اندے نال ہی بٹھاواں گا، نبیاں دا ساتھ دیاں گا۔ او نوجوانوں ویلا جے موقع جے ضائع نہ کرو، اے دورانیاں 12 سال تو لے کے 40 سال دا دورانیاں، 40 سالاں تو بعد جوانی مک جاندی ہے، بڑے پاش ہو جاندا ہے۔ اللہ اکبر اللہ، جے بول گا جے اج رب نو منا لو، رب دا میں منٹ چ من جانا وا، میں مدتاں دا رسیا یکدم بیلی بن جانا وا۔ او نوجوانوں رب نو منا لو، رب آندا عرش دے سائے تلے نبیاں دے نال بٹھاواں گا۔ تیجے نمبر تے بندے رجلان تحابا فی اللہ، جے اللہ واسطے ایک دوجے نال پیار کردے نے، رب دے دین واسطے ایک دوجے دے مددگار نے۔ اللہ اکبر اللہ، انہاں دا ملنا وی رب واسطے آ، جدا ہونا وی رب واسطے آ، محبتاں وی اللہ واسطے نے، اللہ واسطے پیار کردے نے۔ نبی پاک نے فرمایا اللہ عرش دا سایہ دے چھڈے گا۔ چوتھے نمبر تے وہ بندہ رجل قلبہ معلق فی المساجد، او بندے جنوں اللہ دے، او بندے جنہاں نوں رب دے گھر بڑے ہی پیارے لگدے نے، اے مسجداں نال پیار پا لیندے نے، اے بار بار آ رہا ہے، اذاناں ہوندیاں نے ٹر پیندا ہے، رب آندا ہے ہر قدم دے بدلے تیرے گناہ معاف کرنے نے، ہر قدم دے بدلے تیرے درجے بلند کرنے نے، ہر قدم دے بدلے تینوں نیکی عطا کرنی ہے۔ اللہ اکبر اللہ، فرشتے رشک کردے نے بندہ مسجد نو جا رہا ہے، فرشتے حسرتاں کردے نے بندہ مسجد نو جا رہا ہے، رب آندا فرشتو لکھو اے میرا بندہ ایمان والا اے مومن جڑا مسجد والے آ رہا ہے۔ اللہ اکبر اللہ، جگاں دے پیر فرماندے نے جن نے مسجد نال دل لا لیا انہیں رب نال دل لا لیا۔ رب آندا او میرے بندے تو میرے گھر نال پیار پا لیا، میں تیرے رب نے تیرے نال پیار پا لیا۔ یہ تھوڑی جی اللہ نے توفیق اور دے دیتی ہے، اے اگلے درجے تے پہنچ گیا ہے۔ اللہ اکبر اللہ، کی کردا ہے جھاڑو پھڑ لیندا ہے، برش پھڑ لیندا ہے، اے مسجد دی صفائی کرنی شروع کر دیندا ہے۔ رب آندا او میرے بندے تو میرے گھر دی صفائی کرنا پیا ہے، میں تیرا رب تیری زندگی دکھاں دی صفائی کیتی جانم۔ بالکل ایک بندہ ہے کہندا جی کینسر کی کراں، میں مسجد دی لیٹرین صاف کریا، پھر کی ہوئے گا؟ میں جن نے شفا دینی اندر گھر چ جا کے صفائیاں تو کر، اور تیرے جسم چ بیماریاں دی صفائی کر دے۔ ایویں 1.5-2 مہینے انہیں مسیتے جا کے جھاڑو روز لایا ہے تے رب نے شفاواں عطا فرما دی۔
اللہ جے بندے نو رب نے مال دتا ہے تو حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی رحمت اللہ علیہ یاد ہے نا اللہ انہاں دی قبر دی مٹی جو بھی خوشبو آتی سی میں ایک جگہ تے گیا ایک بندہ گتھلی کی مٹی پائی لے میں جی وہ کہندا جی اے سونگ کے دیکھو میں سونگیا تے مٹی چ خوشبو آوے پئی میں انہوں کی عطر لے آئی کہندا نہیں جی آپ سب جدو فوت ہوئے تھے نا آپ یحییٰ صاحب میں انہوں دی قبر تو مٹی لے کے آیا سا یہ ان دی خوشبو ہے اللہ میں نے کوئی بندہ کہندا آپ صاحب رات نو ادھی رات ویلے اٹھ کے نا لوکی ستے ہوندے سی تے مرکز دیاں لیٹرین صاف کرتے ہوندے سی پر رنگ ایویں نہیں لگتے نبی پاک نے فرمایا کئی ایسے نے جنہوں دنیا والے جانتے ہی نہیں دے ایتھے چرچا نہیں پر آسماناں تے انہاں دیاں دھوماں پئیاں کئی ایسے نے ایتھے ووٹ بھی لیندے نے ایتھے نام بھی بڑے نے ایتھے اشتہار بھی بڑے لگے نے پر آسماناں دے اوتے انہاں دا نام و نشان کوئی نہیں داب جڑے مسجداں نال پیار پا لیندے نے میرا رب انہاں نال پیار پا لیندا جے مسجد بنان دا موقع مل گیا ہے سن لگا میرے نبی نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ جڑا بندہ زمین تے مسجد بنا دیندا ہے اللہ پاک اندا کر جنت دے اندر بنا دیندا رب آندا او بندیا اپنی طاقت تو لا دے تیرا رب میں اپنی طاقت لا دیاں گا تو اپنا زور لا کے مسجد بنا دے میں اپنا زور لا کے جنت تیرا گھر بنا دیاں گا یا اللہ تو کی کرے گا رب آندا تو کی کرے گا یا اللہ میں مٹی دی اٹاں لاواں گا میرا رب آندا میں سونے دی اٹاں لاواں گا یا اللہ میں بجری دی چپس پاواں گا رب آندا میں ہیرے جواہرات دی چپس پاواں گا یا اللہ میں سیمنٹ دا گارا لاواں گا رب آندا میں کستوری دا گارا لا دیواں رب آندا تم میرا گھر بنا میں جنت تیرا گھر بنا دیاں گا اللہ اکبر اللہ او پیچھے گئے مالک بن دینار رحمت اللہ علیہ بغداد دی سرزمین نے انج کر کے بغدادوں باہر نکلے کی ویکھیا اے غریباں دی بستی ہے ایتھے مسجد کوئی نہیں دیواراں ڈگیاں ہوئیاں نے اللہ اکبر اللہ چھت ڈگی پئی ہے مسجد کوئی نہیں اے بستی والیاں نوں کہندے نے بستی والے ہو مسجد نیچے بناندے اے کہندے نے سرکار انہاں بجڑی کوئی نہیں مسجد کنے بنائیے مالک بن دینار بڑے پریشان واپس شہر چ آ گئے اے بغداد دے چوک دے اندر ایک سیٹ بندہ اے کوٹھی بنا رہا ہے محل بناوندا پیا اینو آ کے کہندے نے او سیٹھا آ دنیا دی کوٹھی بنائی جانا جنت دی کوٹھی دی لوڑ نہیں ہو اے کہندا سرکار جنت دی کوٹھی کیویں بنے گی اے کہندے نے او جڑے نبی دا کلمہ پڑھیا او نبی نے ضمانتاں دتیاں نے جڑا بندہ زمین تے اللہ دا گھر مسجد بنا دیندا اے اللہ پاک ایندا گھر جنت دے اندر بنا دیندے نے اللہ اکبر اللہ اے کہندا حضرت جی تسی کیویں آئے ہو مالک بن دینار رحمت اللہ علیہ کہندے نے او شہروں باہر مسجد دی لوڑ ہے مسجد تو بنوا دے اللہ پاک تیرا گھر جنت دے اندر بنا دے گا اے کہندا سرکار مینوں اے دسو تواڈے قوم تے روپیے میں لانا وا دولت میں خرچ کرنا وا میرے جنت دے گھر تے کون ذمہ دار ہے مالک بن دینار رحمت اللہ علیہ کہندے نے او سیٹھا رزق حلال تو لا دے تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار اے کہندا حضرت جی اے بات مینوں لکھ کے دے دیو جن جی کردا جے پیسے لے جاؤ نال مالک بن دینار رحمت اللہ علیہ فضائل صدقات کی
کتاب دا نام ہے مولانا زکریا ساکی رحمت اللہ علیہ راوی نے رائے بنڈ تو مل جاندی ہے اللہ اکبر اللہ مالک بن دینار رحمت اللہ علیہ ایک کاغذ دا ٹکڑا لیندے نے اوتے لکھ دتا من بنا للہ کی مسجدا بن اللہ لہو بیتن فی الجنہ او جیڑا بندہ زمین تے مسجد بنا دیندا اللہ پاک ایندا گھر جنت دے اندر بنا دیندے نے او سیٹھا اس کے حلال لا کے مسجد تو بنوا دے اللہ پاک تیرا گھر جنت دے اندر بنا دے گا تیرے جنت دے گھر دا میں مالک بن دینار ذمہ دار تھلے دست کر دیتے ایک کاغذ دا ٹکڑا شیخ نو دے دیتا اینے پڑھیا ایندے سینے ٹھنڈ پہ جاندی ہے کہندا لے بھی گل بن گئی آ دنیا دا مال ایتھے چھڑ جانا کوئی بھی مال نہیں لے کے جاندا او لوکو جڑے لوکی مردے نے اجے فرشتے نہیں آندے ملک الموت نہیں آندا اس ویلے لوکاں نو سب تو وڈا جڑا دکھ ہوندا او دنیا دے مال نو چھڈ کے جان دا دکھ ہوندا جی دنیا دا مال ایڈی محنت نے کما چھڈی جاندی اللہ اے کہندا بھئی کم بن گیا اے بشارتاں مل گئیاں نے گارنٹی مل گئی انہیں کوٹھی روک دیتی وہ پیسے چکے مسجد پہ لا دیتے ایک سال بھی جاندہ یہ مسجد مکمل ہو جاندی ہے ادھر یہ پیغام آ گیا یہ چودھری دی زندگی بھی مکمل ہو گئی انہیں بھی تیاری کر لئی پترا نو بلا کے کہندا پترو مینوں لگدا آخری کیارے نو پانی لگ گیا بچن دی امید کوئی نہیں میں جان والا وا آ میری وصیت جدوں میں فوت ہو جاواں مینوں غسل دے لو کفن دے لو آ کاغذ دا ٹکڑا یہ میں سنبھال کے رکھیا ہے یہ میرے سینے تے رکھ کے دفن کریا جے بابا یہ کیے پترو میری جنت دی ضمانت دے بابا جی فوت ہو گیا پترا نے اوویں کیتا مالک بن دینار رحمت اللہ علیہ نماز جنازہ پڑھائی تنخواہ دیتا قبرستان تک گیا آپ قبر کے لادی لایا مٹی پا دیتی واپس اس مسجد جا کر زور دی نماز دا ویل آئے زور دی نماز پڑھاندے نے انج کر کے علیحدہ حجرے چ جا کے دروازہ بند کر لیندے نے دو نفل پڑھنے شروع کر دیتے نفل پڑھی جاندے نے نالے روئی جاندے نے نفل پڑھی جاندے نے نالے گڑگڑائی جاندے نے چلدیاں او یاریاں رب نال جو پکیاں سن جدو اللہ نال یاری پکی ہوئے ادو اللہ کو اکبر تیاں سو نکل جاندے نے میں کعبے دے اماماں نو ویکھیا او سورہ فاتحہ پڑھدے نے تے روندے نے او جدو یاریاں پکیاں ہوئے ادو عبادتاں دی لذت آندی ہے او جدو تعلق چنگا ہوئے ادو نماز دے مزے آندے نے اے نماز دو نفل پڑھتے پینے روندے پینے چلدیاں آخری سجدہ آ گیا سجدے جسے رکھیا تے رو رہے نے نالے اللہ کے التجاواں پہ کرتے نے اللہ او سونے ربا او تیرا بندہ انہیں جڑا وعدہ کیتا سی پورا کر گیا تیرا گھر بنا کے گیا ربا جڑا میں وعدہ کیتا سی وہ جے باقی ہے تیرا یار تیرے کول آ گیا اللہ تیرے نبی نے جو کیا سی میں انہوں کیا سی میں اپنے کولوں کچھ بھی نہیں سی کیا اللہ تو کہنا ہے میں رب العالمین یا اللہ میں تے منی بیٹھا میں تمہیں رب العالمین اللہ او تیرا بندہ تیرے کول آ گیا انہوں جنت دا گھر دے دے تے نال اپنے پیار دا واسطہ پا دیندے نے محبت دا واسطہ پا دیتا کہندے نے اللہ جڑا تینوں میرے نال پیار ہے اس پیار دا واسطہ ہی ربا انہوں جنت دا گھر دے تے مینوں دس دے
یا اللہ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਘਰ ਦੇ ਦੇ, ਮੈਨੂੰ ਦੱਸ। ਪਿਆਰ ਦਾ ਵਾਸਤਾ ਤੇ ਬੰਦਾ ਪਾ ਸਕਦਾ ਨਾ। ਹਾਰੂਨ ਰਸ਼ੀਦ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਕਾਲੇ ਜਿਹੇ ਰੰਗ ਦੀ ਲਾਉਂਦੀ ਧੱਜਰ ਬਣਨ ਦੀ ਤੇ ਨਾਲੇ ਅੱਲਾ ਤੇ ਰੋ ਰਹੀ ਏ, ਨਾਲੇ ਕਹਿੰਦੀ ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਉਹ ਪਿਆਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ। ਹੁਣ ਸੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਵੀ ਰੱਬ ਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੀ, ਤੂੰ ਪਿਆਰ ਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਦੇਣੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਆਂਦੀ ਹਜ਼ਰਤ ਜੀ ਪਿਆਰ ਏ ਤੂੰ ਆਪਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਕੀਤੀ ਬੈਠਾ। ਜੇ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਤੂੰ ਸੁੱਤਾ ਤੇ ਨਾ ਹੁੰਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਉਹ ਜਿਹਦੇ ਪਿਆਰ ਹੋਏ ਉਹ ਗੱਲ ਨਹੀਂ ਮੋੜਦਾ, ਤੇ ਜਿਹੜੇ ਰੱਬ ਨਾਲ ਪਿਆਰ ਪਾ ਲੈਣ ਇਹਨਾਂ ਵਰਗੇ ਚੰਗੇ ਬੰਦੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਯਾ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਉਸ ਪਿਆਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਘਰ ਦੇ ਦੇ ਤੇ ਮੈਨੂੰ ਦੱਸ ਦੇ। ਹੁਣ ਦਿਲ ਨੂੰ ਠੰਡ ਪੈ ਗਈ, ਲੈ ਵੀ ਗੱਲ ਬਣ ਗਈ ਏ, ਗੱਲ ਤੇ ਮੰਨੀ ਗਈ ਏ। ਸਿਰ ਸਜਦੇ ਚੁੱਕ ਲੈਂਦੇ ਨੇ, ਸਲਾਮ ਫੇਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਬਾਹਰ ਆ ਗਿਆ, ਹਵਾ ਚੱਲ ਪੈਂਦੀ ਏ, ਇੱਕ ਕਾਗਜ਼ ਦਾ ਟੁਕੜਾ ਉੜਦਾ ਉੜਦਾ ਕਰੀਬ ਆ ਕੇ ਡਿੱਗਿਆ। ਇਹਨੂੰ ਪਕੜ ਕੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਏ ਮਨ ਬਨਾ ਲਿल्लाहि ਮਸਜਿਦਨ ਬਨੱਲਾਹੁ ਲਹੂ ਬੈਤਨ ਫਿਲ ਜੰਨਤ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਮਸਜਿਦ ਬਣਾ ਦਿੰਦਾ ਏ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹਦਾ ਘਰ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਬਣਾ ਦਿੰਦਾ। ਉਹ ਸੇਠਾ ਰਿਜ਼ਕੇ ਹਲਾਲ ਲਾ ਕੇ ਮਸਜਿਦ ਤੂੰ ਬਣਵਾ ਦੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੇਰਾ ਘਰ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਬਣਾ ਦੇਗਾ। ਤੇਰੇ ਜੰਨਤ ਦੇ ਘਰ ਦਾ ਮੈਂ ਮਾਲਕ ਬਿਨ ਦਿਨਾਰ ਜ਼ਿੰਮੇਦਾਰ। ਦੂਜੇ ਪਾਸੇ ਲਿਖਿਆ ਓਏ ਮਾਲਕ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਬੰਦੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਸੀ ਉਹ ਮੈਂ ਪੂਰਾ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਜੰਨਤ ਦਾ ਘਰ ਦੇ। ਲੈਣਾ ਹੈ ਨਾ, ਹੱਥ ਖੜੇ ਕਰੋ। ਹਾਂ ਕਹਿੰਦਾ ਕਹਿੰਦਾ ਜੀ ਕਰ। ਯਾ ਅੱਲਾ ਸਾਡਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਜੀ ਕਰਦਾ ਹੀ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਦੇ। ਵਾ ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿल्लाह।